ووارث علم الأولين والآخرين علی امیر المومنین جدا جدا پاو غلیمہ میں پاو بلند الصلاة کوئی انتظار نہیں کرائی بس چند منٹ دی ڈیوٹی تو سب پاک علی جمنہ نلیو باواز بلند صلوات پڑھو وعلى سيدة الجليلة المخدومة المقدسة طاهرة المطهرة والمد الأمين صديقة الكبر المدفونة سرا والممسوكة جارا وسيدة النساء عالمین سید ذات کی بن کر کے درود پڑھو حسنین دی مدہ مقام بہت بلند ہے میری سین کی عظمت کے آواز بلند صلوات پڑھا اللہم صلی علی محمد وعلی محمد اپنے آپ میں قلیل نہ سمجھو آواز بلند صلوات پڑھا اللہم صلی علی محمد وعلی محمد وعلى حسين الغريب المقبول البار كربلاء لٹیاں تے دکھیاں ویلا برادنا مستور جاویر وطن کیوں چھڑے نئے سید آدھی آدھی اکبر کو پڑھنا ہوا سورات تام مٹا ہوا فجر جر پوی میرے امت مہمانی سید آدھی آدھی ولت پکی پرواز بند کر چھوڑنی بھیڑ مارونی کونین دیا کہ انہاں لوگاں دی محنت دے جڑے قبرہ تے سم گئے تے مصلی تے رہ کے بند لکھ دینا کونین دیا شہزادیاں تے جدا کوچ مدینیوں تھیا آل راوی کہیں میلا میں جلدی اللہ ذاکر ہی ہوگی ارشدیاں وسدیاں وہ مرشدی زادیاں تجدہ کوچ مدینیوں تھیا آد راوی کہیں میلا تئیں پیو فضل داروندا موہتے پٹ کے آنکھیں ہائے کسما تے عباس جی دے مانگیا صدقے ایتا پوچھ مولا عباس الولید دیتا باہر آنا مولا عباس کی نے برداشت کیتا ہے موہتے پٹ کے آنکھیں ہائے کسما تے عباس جی دے سینی کو آج باہر یاوڑا صدقے اماد دکھانی بھید دکھ سنو موہتے پھٹ گئے آنکھیں
دے سبق سنے دا پیا جڑے عباس کو سکھایا جی اماں میرا لالا دے لالا میری گال سن جناب عباس اٹھائیں جتھا مجسمہ وفا کھڑے آن ایمی آقا اٹھائیں جو دب دیدادرینا محبت اٹھائیں جتھا کل دنیا دی کل رحمت کا نواز کھڑا ایمی دنیا جوڑ کیا دیا گا اجازت دی میری ماں سچے میں ماں دی گال سناوا سیدہ لگالی جیوے تیری مائے میری مائے ون ماں دی گال سنا دل دانو جناب عباس ماں دے نبی کا اما حکام آغالی میرے ناجل پتر داد نپیسی پاؤ پیمبر کے ذریعہ مقدس رکھنائی ریالی نظام کی دا ملارے اما دنیا دی کھلی رحمت آسرین دنانے دا بی بی میں پترہ دے گیا دیا ہے فقر اکیل تے جابر دا تے ظلمہ اجڑی دی گالے آج اجرت صدقے امام سبا کی نظری بی بی آری آئے فقر اکیل تے جابر دا تے ظلمہ اجڑی دی گالے آج اجرت کھیر پلاور دی پیامد دیا نام خدا دے بی بی آری تیرے آدر دی ٹوری زور دوے دی روامن لکھتا ہی آگالے بی بی آری تیرے آدر دی ٹوری زور دوے دی تے خاتون دی کلی اولادے میں رانج تھیزا جے صبران وچی کی تالیا وطان کوئی یاد عزت والا بے ساختہ بی بی دیان جو کر پہین گالیا دے میرو دیکھ اماں میں تیرا پتر عباسان جوان پتر دے سامنے ضعیف مار ہوئے ای پرکاس دیوں دا بی بی آدھی عباس میرے نال سے گریوادہ گاری میں ملسا مکوئے گین اماں کی آوادہ بی بی رو رو گیا دیئے تیرے جی دیا میرا جان بچڑا تینا قید تھی وے شہزادی صدقے بسم اللہ کچھی درام بھی پڑھا بھی بی بی آدھی تیرے جی دیا میرا جان بچڑا تینا قید تھی وے شہزادی ودا ہر کوئی کسی رول گئی تے اپا بسم اللہ طاقت کرو مقار دے وہ چاندی آدھا مہمان ہے یک بردہ بابا عزت والا عید یا دینا وطن والا ہے بی بی آدھی تیرے جی دیا میرا جان بچڑا تینا قید تھی وے شہزادی ودا ہر کوئی کسی رول گئی تے عباس دی مرشد رالی آدھے بھیڑ چاپاوے ماریے آدھے بھیڑ چاپاوے ہاتھ کڑیاں نہیں رانی لو تو پھر آدھی صدقے بسم اللہ اماد سبق سنو یہ گالتے بیٹھ مل سبق ہوئے نہیں آدھی تیرے جی دیا میرا جان بچڑا تینا قید تھی وے شہزادی ودا ہر کوئی کسی رول گئی تے عباس دی مرشد زاوی بی بی آدھی بھیڑ چاپاوے ہاتھ کڑیاں تے نیرانی لو تب رانی تے گلو گی راہ کتے تانا دے سنو
چھڑے دا پیا ایک بزرگا دا برا دیا ویڑی یاد آئے پاک امام حسین علیہ السلام پہلے نانے دی بیدار دیا ہے آدھے نانا وہ نانا جان میرا چھیٹری سلام سید آدھے میں ٹوریا میں والن نہیں آونا عزت والو نانے دا سلام کی تیسی پاک امام حسین علیہ السلام دکھے پاسی علی ماں دی کبر دیا ہے عزت والو ماں دی کبر کو ہاں لائے سے آدھے میری زخری پہلو علی اماں سید آدھے میرا چھیٹری سلام میں ٹوریا ویدہ میں والن نہیں آونا عزت والو پھراد جو سالا پھراد جوڑ سلامت رہی بزرگا دا لکھویا خونی کلم دا ویڑی یاد ہے عزت والو ایمی حسن امیر دی کمبر تے دو یاد رکھے آدھے ہوں میرا امیر ویرونو غریب پھراد چھیٹری سلام آدھے کینو اے دے بزرگ پڑھ دے ہوں دے رو رو کے آدھے تیلے قاتل منگ دینا بیات میں کو صدقے بسم اللہ بسم اللہ بسم اللہ آدھے تیلے قاتل منگ دینا بیات میں کو آجنان کے شاہ روی جالے تیرا کفن غلابی صدقے آدھے تیلے قاتل منگ دینا بیات میں کو آجنان کے شاہ روی جالے تیرا کفن غلابی اجنے بھولیا ہو بھامیں گزرے نہیں یارا سال رو رو کے آدھے آدھ رات کو آسی میری بھی سوزا اما امول بنی دے لالے ادا قاسم ہوا صدقے آدھے ادا قاسم ہوا کہ خیال رکھے ہو میرا وطن تے واللہ آدھے یال کری او بدھی گھٹ گئی ہویا او میری کلی تھیے پوریا ویدے ویر زینب دا وطن کلو آج ملک عراق ماشاءاللہ محمد و آل محمد